اسلام علیکم جی اسلام علیکم اے ویکھو جی توتے دی جوڑی سعودی عرب دے وچ جبیل وچ فیسٹیول ہو رہا تے اوتھے جناب چڑیا گھر ہے تے چڑیا گھر وچ کتنے خوبصورت توتے دی جوڑی ماشاءاللہ چیک کرو جی اٹھ کھلوتے نے دوے ستے ہوئے سن ہلو بالو بالی جناب چیک کرو جی مٹھو چوری کھائے گا چوری کھائے گا چیک کرو جی بڑا خوبصورت جناب اٹھ کھلوتے ہیں ستے ہوئے سن Thank you.